محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ حضور آئے تو سر آفرین اشفا گئی دنیا، حضور آئے تو سر آفرین اشفا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا، بجھے چہروں کا زنگ اترا ستے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، خرد کی شمع آفروزی جنوں کی چارہ فرمائی، اسی امی کے آنے سے لوگوں کو سمجھ آئی، رنگ خوشبو صبا چاند تارے کرن پھول شبنم شفق کا بجو چاندنی، رنگ خوشبو صبا چاند تارے کرن پھول شبنم شفق کا بجو چاندنی، تیری دلکش جوانی کی تکمیل میں ہر چیز کام آ گئی۔ مختصر حمد و صلاۃ بعد درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا سے سامعین محترم، قرآن پاک دی جو آیت مبارکہ میں اس وقت تلاوت کر چکے ہیں، نبی پاک دی شان اندر، مقام اندر، عظمت اندر، پورے قرآن اندروں سب تو زیادہ جامع اور سب تو زیادہ معروف اے آیت ہے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ رب العالمین نے میرے پیغمبر نو ساری کائنات واسطے رحمت للعالمین بنا کے بھیجا ہے۔ اندے تے چار دلیلہ میں بیان کراں گا، ذرا توجہ کرنا۔ اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ آئیے حضرات توجہ فرمائیے، غور کیجئے، اللہ رب العالمین نے میرے پیغمبر نو رحمت للعالمین بنا کے بھیجا۔ پہلے تسی سن دے رہے ہو، لیکن چند ایک باتاں میں عرض کرنا چاہ رہے ہیں، ذرا توجہ کرے۔ آج ایک دن میرے پیغمبر علیہ السلام دے قدمہ دے اندر ایک اونٹ آ کے بیٹھ گیا تے بلبلان لگ پیا۔ میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے معجزہ عطا کیتا ہے، اللہ دے پیغمبر نے اونٹ دی بولی نو سمجھ لیا۔ جے آقا فرماندے نے ساتھیوں، اس اونٹ دا مالک کیتے ہوئے اللہ رب العالمین دے پیغمبر نے بلایا، مالک حاضر ہویا ہے، عرضہ کردہ سونیا محبوبہ اے اونٹ میرا ہے۔ آقا فرماندے نے ساتھیا اونٹ تیری شکایت پیا کرداوے، میرا مالک میرے کولو کام بہتا لیندے تے چارہ تھوڑا پاؤندا ہے، کم زیادہ لیندہ ہے۔ ہاں جی، جانوراں واسطے بھی میرے پیغمبر رحمت بن کے۔ یہ تو ایک مسئلہ اور ثابت ہوندہ ہے بھی علماء کوڑو کم بہتا لینا تے تنخواہ تھوڑی دینی۔ ہاں جی، کہاں جی عثمانی صاحب، محمدی صاحب، مسئلہ سمجھ آیا نا؟ یہ بھی مسئلہ ثابت ہوندہ ہے، جانوراں واسطے بھی میرے پیغمبر رحمت نے، انسانہ واسطے بھی میرے پیغمبر رحمت نے۔ سننا ذرا غور کرنا، ساری کائنات دے لوگاں واسطے میرے پیغمبر رحمت بن کے آئے۔ مفسرین اور محدثین نے بیان کیتا ہے 18,000 جہان نے، انسانہ دا الگ جہان ہے، فرشتیاں دا الگ جہان ہے، جنات دا الگ جہان ہے، لیکن 18,000 تو بھی زیادہ
ساری کائنات دے لوگاں واسطے سارے جہاناں واسطے اللہ نے میرے پیغمبر نو رحمت للعالمین بنایا ہے۔ سنیے توجہ فرمائیے، غور کیجیے، اللہ رب العالمین دا قرآن کہہ رہا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ آئیے حضرات سنیے توجہ فرمائیے، جڑی گل میں دسنا چاہ رہا میری گفتگو دا پہلا پوائنٹ نوٹ کر لو۔ جڑا یہودی مذہب ہے، یہودی مذہب اندر معافی دا مسئلہ کوئی نہیں، معافی دا مسئلہ اب دیکھو نا، بندہ غلطی کرے معافی منگے تو معاف کر دینا چاہیے، لیکن یہودی مذہب اندر معافی دا مسئلہ کوئی نہیں، انتقام ہی انتقام ہے، لڑائی ہی لڑائی ہے، جھگڑا ہی جھگڑا ہے، فتنہ ہی فتنہ تے فساد ہی فساد ہے، الٹا دنکا فسادی مومنہ مسلمانہ نو کہندے نے۔ حالانکہ یہودی مذہب دے اندر معافی دا مسئلہ کوئی نہیں، سن لو، لیکن میں صدقے تے قربان جاواں، میرے پیغمبر آئے نے، نبی پاک نے آ کے معافی دا مسئلہ بیان کیتا، فرمایا لوگوں کو بندہ غلطی کرے درگزر کر دیا کرو، معاف کر دیا کرو، بلکہ اللہ نے قرآن پاک اندر انج فرمایا، اللہ فرماندے نے خُذِ العفو وَأَمُرْ بِالْعُرْفِ وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ۔ فرمایا سونیا محبوبہ کوئی غلطی کر لوے درگزر کر دیا کرو، امتیانوں بھی سبق دیتا ہے، لوگوں غلطی ہو جائے پائی کلو درگزر کر دیا کرو، ہمسایانوں معاف کر دیا کرو، لڑائی نہیں جھگڑا نہیں فتنہ نہیں فضم، معافی دا مسئلہ بیان کرنا اے ساری کائنات واسطے رحمت ہے۔ تائیں اللہ دا قرآن کہہ رہے ہیں، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ میں صدقے تے قربان جاواں، میرے پیغمبر نے کلا معافی دا مسئلہ نہیں بیان فرمایا بلکہ عمل کر کے دکھایا۔ بلال نو مارن والے نو نبی نے معاف کر دیتا ہے۔ جدو میرے پیغمبر فاتح بن کے آئے مکہ المکرمہ اندر، سارے لوگ پریشان نے، کی بنے گا کی بنے گا، آج نبی پاک برسر اقتدار بدلے لیں گے، لیکن میں صدقے تے قربان جاواں، میرے پیغمبر نے سب نو معاف کر دیتا، معاف کر دیتا ہے، جنہ کوڑا سٹیا معاف کر دیتا ہے، جنہ رسی اندر کنڈے بچھائے معاف کر دیتا دے۔ او لوگوں تسی پائیاں نہ زیدہ لا کے بیٹھے ہو، برادری نے فتنہ فساد کر رہے ہو، ہمسایاں نل جھگڑا کر رہے ہو، نانا نبی پاک دا طریقہ اے وے رحمت للعالمین دا طریقہ تے حدیث ہے وے، اور محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، خوشی اپنی اوروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ آئیے حضرات سنیے، پھر میں کیوں نہ قرآن پڑھا، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ عیسائی مذہب ہے نا، جڑا عیسائی مذہب اندر طلاق دا مسئلہ موجود نہیں، جاؤ پڑھو جا کے کتاباں، عیسائی مذہب دا مطالعہ کرو، عیسائی مذہب اندر طلاق دا مسئلہ موجود نہیں۔ مثال دے طور تے شادی ہو گئی ہے نا دو میاں بیوی دی، تے عورت بدکار ہے، عورت پریشان کر دی ہے، تے عیسائی مذہب اندر خامد طلاق دے سکدا نہیں، دے سکدا، سوائے خودکشی تو اندے تو بچن دی کوئی حالت نہیں۔ ایسا بھی ہو سکتا ہے کوئی عورت چنگی ہے، نیک ہے، پاک دامن ہے، اندے متھے کوئی انج دا بندہ لگ گیا ہے جیڑا روزانہ لڑائی، صبح لڑائی، دوپہر لڑائی، شام لڑائی ہے، وہ عورت اندے کولو طلاق لے سکتی نہیں۔ عیسائی مذہب دا یہ مسئلہ ہے۔
لیکن میں صدقے تے قربان جاواں میں نبی پاک دی رحمت للعالمین دا تذکرہ سننا ذرا غور کرنا وقت اجازت نہیں دیندا وگرنہ دلائل دے انبار میرے کولو روایات دیاں تقریراں تو ہٹ کے سننا ذرا غور کرنا توجہ فرمانا عیسائی مذہب اندر طلاق دا مسئلہ کوئی نہیں جے لیکن غور کرے آجے توجہ کرے آجے جویں نکاح نبی دی سنت ہے جویں نکاح کرنا نبی پاک دی حدیث ہے اسی طرح اگر شادی ہو گئی ہے دونوں میاں بیوی دا پیار نہیں بن سکیا دونوں میاں بیوی دی محبت پیدا نہیں ہو سکی 1 سال 2 سال 5 سال 10 سال لڑائی ہی لڑائی ہے دونوں خاندان اندر جھگڑا ہی جھگڑا ہے نبی پاک دی حدیث ہے وے انہاں نوں چاہیے کہ الگ ہو جان علیحدگی اختیار کر لین طلاق دا مسئلہ نبی پاک نے بیان کر دیتا ہے عورت بدکار ہے خامد طلاق دے سکتا ہے او لوگوں خامد برا ہے عورت خلا لے سکتی ہے اے میرے پیغمبر نے طلاق دا مسئلہ بیان کر کے ساری کائنات دے لوگاں واسطے رحمت بنا چھڑے آدے تائیں تے اللہ دا قرآن کہہ رہے آدے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین آئیے حضرات سنیے توجہ فرمائیے دلائل نوٹ کر دے جانا جیڑا ہندو مذہب ہے نا ہندو اسی صرف اپنا ہی مطالعہ کرنے غیر مذہب دا بھی مطالعہ کرو ہندو مذہب اندر دوسرے نکاح دا مسئلہ موجود نہیں شادی ہو گئی ہے دوجا نکاح نہیں بندہ کر سکتا ایسا بھی ہوندہ ہے شادی ہوئی نکاح ہویا برات واپس جا رہی ہے اللہ نہ کرے اللہ لاکھ وار نہ کرے ایکسیڈنٹ ہو جاندہ ہے خامد فوت ہو گیا ہے ہون ساری زندگی عورت دوجا نکاح کر سکتی ساری زندگی بھوکی رہے گی سہارا کوئی نہیں منگ کے گزارا کرے گی محتاجگی اندر زندگی گزارے گی اور سنو اسلام نو برا پلا کہنے والو سنو ذرا میرے پیغمبر آئے نے نبی پاک نے آ کے لوگوں توجہ کرنا دوسرے نکاح دا مسئلہ بیان کر دیتا ہے فرمایا جڑی عورت نو طلاق ہو جائے خلا ہو جائے 3 مہینے عدت گزارے جس عورت نے جناب خلا لیا 1 مہینہ گزارے جس عورت نو طلاق مل گئی 3 مہینے عدت گزارے مسئلہ بیان کر دیتا ہے پھر اگے شادی کر سکتی ہے جندہ خامد فوت ہو گیا ہے 4 مہینے 10 دن عدت گزارن تو بعد دوسرے نکاح دی آپشن موجود ہے اور لوگوں غور کرے آجے توجہ کرے آجے میرے پیغمبر نے دوسرے نکاح دا مسئلہ بیان کر کے ساری کائنات دے لوگاں واسطے رحمت بنا چھڑے آجے پھر مینوں کہن دے ہو نبی دی حدیث رحمت ہے نبی پاک دا قول رحمت ہے نبی پاک دا فعل رحمت ہے نبی پاک دی ساری زندگی رحمت ہے میرے پیغمبر صلاۃ والسلام دی شریعت رحمت ہے نبی پاک دا دین رحمت ہے میں نہیں کہہ رہا اللہ دا قرآن کہہ رہا جی فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین سکھ مذہب ہے نا جڑا سکھ مذہب اندر طہارت دا مسئلہ موجود نہیں سکھ مذہب اندر جاؤ کرو مطالعہ گرنتھ دا سکھ مذہب اندر طہارت دا مسئلہ نہیں سن لو اے وال ایتھے ایتھوں والے ایتھے ایتھوں والے ایتھے تے ایتھوں والے تھلے جنگل لگے ہے طہارت کوئی نہیں جبکہ نبی پاک نے فرمایا ہے انسان دے جسم دے چند حصوں دے بال زیر ناف بال اتارنے چاہیے نے طہارت اندر شامل ہے بغلاں دے بال اتارنے چاہیے نے پینٹ کوٹ پایا 3 پیس پایا سکھ صاحب نے سردار صاحب نے اتو بڑا سونا ہے تے تھلے جنگل لگیا نہ پاکی ہی نہ باقی ہے سن لو طہارت نہ ہوئے اللہ نماز قبول نہیں جے کردہ طہارت نہ ہوئے اللہ عبادت قبول نہیں جے کردہ میرے پیغمبر صلاۃ
अलैहिस्सलाम आए ने, नबी पाक ने आके तहारत दा मसला बयान कर दिता है, गुसल दा मसला बयान कीता है, वुजू दा मसला बयान कीता है। फरमाया वुजू करोगे अल्लाह हत्थां दे गुनाह माफ कर छड़ेगा, कुल्ली करोगे अल्लाह जुबान ते मुंह दे गुनाह माफ कर छड़ेगा, सुनिया जे चेहरा धोवोगे अल्लाह चेहरे दे गुनाह माफ कर छड़ेगा। ओ लोगो बंदा वुजू कर ले है, हजे मस्जिद अंदर आया वुजू कीता, नमाज शुरू नहीं की थी, तहारत दा मसला इन्ना बड़ा वे। अल्लाह फरमांदे ने मेरे बंदे हजे नमाज पढ़ी नहीं, नफल शुरू कीते नहीं, फर्ज शुरू कीते नहीं, नौ जनाब सुनता शुरू नहीं कीतियां। अल्लाह फरमांदे ने मेरे बंदे मैं तेरे वास्ते जन्नत दे 8 दरवाजे खोल छड़े ने। आइए खदरात तांती अल्लाह दा कुरान कह रहे हैं, फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। सुनो लोगों, नबी पाक दी शरीयत रहमत है, दीन रहमत है, हदीस रहमत है, नबी पाक दा उसवा रहमत है। यहूदी ना एक दिन हजरत सलमान फारसी रजी अल्लाह ताला नु ना मजाक कर रहे, तनकीद कर रहे, कहते ने तुहाडा नबी इन्नी शान इन्नी मुकाम वाला नबी है ते ए छोटे छोटे मसले बयान करदा है, इस्तंजा करन दा मसला, वाशरूम जान दा मसला। वेखो ना इंज हुंदा है, असीं कहने यार फलाना बंदा किड्डा आला है तो छोटी जी गल कीती है, लेकिन दीन इस्लाम अंदर इस बात का मवाजना नहीं है। और कहते ने सलमान तुहाडा नबी बड़ी शान वाला, मुकाम वाला, अजमत वाला, लेकिन निक्के निक्के मसले बयान कर रहे हैं, वाशरूम जान दे, बैतुल खला जान दे, आन दे, इस्तंजे दे। हजरत सलमान फारसी रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, और सुनो यहूदियो ईसाइयो गल सुन लो, सानू इस बात ते फख्र है कि नबी पाक ने हर मसला बयान कर दिता दे, सानू किसी मजहब की जरूरत नहीं पैन दी, सानू किसी होर किताब की जरूरत नहीं पैन दी, और सानू ते लोड़ कोई नहीं लब के ले आन दी, मौला कसर छड़ी कोई नहीं सोने नू बनान दी, साडियां ते लोड़ा थोड़ा मदनी मुका गया, दीनी दुनियावी गल्लां सबे समझा गया, और लोड़ नहीं रहन दी इधर उधर जान दी, जग उत्ते तुम पैगी नबी सुल्तान दी। ताई अल्लाह दा कुरान कह रहे हैं, फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। नबी पाक दी हदीस रहमते, कौल रहमते, नबी पाक दा दीन रहमते, नबी पाक दा इस्लाम रहमत, रहमत ही रहमत है। आओ अदियाने बातिला नू मैं दावत देंगा, आओ नबी पाक दा कलमा पढ़ के रहमत दे साए थले आ जाओ, इंशाअल्लाह दुनिया भी कामयाब, आखिरत अंदर भी कामयाबी मिल जाएगी। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि।